علاقے چ مارو نگاہ ہے، سارا ہے لینڈ لارڈز دا علاقہ ہے، سارا ہے جتنا ہے تہاڈا منڈی تو لے کے سرگودا تک تے پھر جھنگ تک تے پھر اگے سندھ تک، یہ جتنی پٹی ہے میرپور تو لے کے تے سندھ تک جاندی ہے، اس خدا دا کرم ہے ایتھے، یہ ساری مہمان نوازی بھی ہے تو ویسے ہر علاقہ اپنا حق ادا کردا، لیکن مخصوص ہے کہ جتھے مہمان نوازی دا پورا معاملہ ایک نظام ہے۔ لا تعداد دنیا ایتھے آئی، لا تعداد ایڈے ایڈے بندے آئے، لیکن ختم آج پتہ ہی کوئی نہیں۔ آج کسی بچے نے اٹھا کے پوچھو، آج پتہ ہی کوئی نہیں۔ 100 سال 200 سال پہلے بڑے بڑے لوگ، ہن بھی بڑے بڑے لوگ گزرے، لیکن جدو دنیا انہاں چھوڑی وہ ایسے خاموش ہوئے کہ قبراں بھی خاموش۔ اولاد نے پھیرا مارنا چھڑ دیتا، جدو اولاد بھول گئی تو طوفاناں، ہنیریاں، بارشاں، سیلاباں قبراں دے نشان ہی مٹا دیتے، قبراں دے نشان ہی مٹا دیتے۔ ہوں تو ایسے بھی بدبخت ملتے ہیں بھائی جیندی اولاد جیندی ہے تو پوچھو نا قبرستان ہے بھائی ماں دی قبر تے فاتحہ تہاڈی پڑھنا ہی تو کتے دفن ہے، تو اگو دوئے نو پوچھ دین بھائی اماں دی قبر کیڑی ہے؟ اے ہویا ہے، اے ہویا ہے، اے ہویا ہے۔ گزردہ میں ایک روڈ نالو اتھے بڑی پرانی بچپن نے چک جنازے نال شرکت کی تو میں نے یاد ہے بھی اتھے ایک محب خدا دفن آئی، اس دی اولاد نے میں پوچھیا بھی اتھے قبر آئی تواڈے باپ دی دسو، میں فاتحہ پڑھنا چاہنا، جانا ویکھنا چاہنا بھی اس جاتے تھوڑیاں قبران ہن کتنیاں بن گئیاں، عبرت دا سما، انہاں کہ جی سان پتہ ہی کوئی نہیں قبر دا۔ اے عبرتن امیر المومنین فرمایا ہے اے قدم قدم تے عبرتن، عبرتاں بڑیاں لین والے تھوڑے۔ بندے آدن مڑ جیڑی ہوئی ڈٹھی جاسی، اے جیڑی ہوئی اللہ نال میری گل نہیں، میری گل اس نالے جس نو پتہ ہے بھی پہلی رات ہی قبر وچ کسے دی کرسی لگ جانی ہے۔ ہائے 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 ہائے، چہرے کھل گئے بھائی، کھل گئے مسلمانوں دے چہرے، خدا آباد رکھے۔ میں یار تے زندگی مردہ نال میری گل ہے، شاہ مردہ جنہاں دے شاہ دا نا علی ہے، پیڑج قدم ٹکاؤن آلے، امر بالمعروف نہی عن المنکر کرن آلے، حدود اللہ، حدود رسالت، حدود ولایت دا پاس رکھن آلے، اپنی اکھ دی حد حدود تو واقف، اپنی زبان دی حد حدود تو واقف مسلمان، اپنے ہاتھ دی حد حدود تو واقف، اپنی نیت دی حد حدود تو واقف مسلمان نال میری گلے مٹ گئے طوفاناں، سیلاب، قبراں، ہنیریاں مٹھا دیتیاں قبراں، بڑے بڑے پتھر لائے گئے، میں پرانیاں قبراں میں ویکھیاں قدیم قبراں، وہ طوفاناں پتھر بھی تروڑ دیتے، گردش زمانہ چھک کے قبراں تو وہ پتھر سجے کھبے بے نشان ہو گئیاں ہر چیزاں۔ اس دے بعد میں پھر 2009 وچ میں نو یاد ہے میں لبنان بارڈر تے گیا، میں لبنان بارڈر تے پوچھے ایک بہت وڈی قبر آئی، شام جا رہا سے پاک علی حسین دے سلام تے، تو بیروت دے رستے گیا سے تو ایک بڑی وڈی قبر ملی، میں کہا جی یہ کس دی؟ اور نہ کہا آدم دی۔ تو سا میرے نال رانا ہے، میں جو پہنچانا چاہنا وہ پہنچ گیا، ہو سکتا ہے بات شروع ہون تو پہلے ہی بات میں مکمل کر لواں۔ میں کہ ایک کیوں سا کہ آدم دی علی نبینا علیہ السلام، خدا کرم کیتا، پھر میں وادی السلام گیا، نجف اشرف، سامنے دو چھوٹے چھوٹے روزے نظر آئے، میں کہا جی یہ کی ناندے؟ انہاں کہ ایک ہود نبی دا، ایک صالح نبی دا، اے کس دی قبر ہے؟ امیر المومنین دے سجے، انہاں کہ حضرت نوح علیہ السلام دی۔ یاد رکھے جوانوں، پھر میں سارے روزے ویدھا ویدھا ویدھا، اے تو اڈی اس نگری دے بھی کسے جاتے کسے ذریع تے بلدے ہوئے ڈیوے الوے کے گل کرنا چاہنا، نتیجہ اے نکلیا کہ اس دنیا میں جیڑا آیا تے جیڑا آیا وہ سارے مٹ گئے تے مٹا دیتے گئے، اس دنیا میں ہر شے مٹ گئی پر ایک او نہیں مٹیا جس اس نو یاد رکھیا۔ ہائے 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 ہائے، وہ پہلے ہی آیا ہے تو نہیں مٹیا، وہ آدم ہی نہیں مل کے حیدری۔
آباد رکھے جوانوں، خدا تو آباد رکھے. آدم علیہ السلام دی قبر کیویں باقی 60 سال پہلے دفن کیتے بندیاں دیاں قبراں نہ لبھیاں، 200 سال پہلے دفن کیتیاں دی نہ لبھیاں. یہ جڑا آیا ہی دھرتی تے پہلا ہے، جڑا آیا ہی دھرتی تے پہلا ہے، صرف اس دا نام رہندا ہے جس اس دا نام لیا. اس اللہ کل شے. ہن مسلمانوں تواڈے اوتے ڈیپینڈ کردا ہے کہ تسی مٹنا چاہندے ہو یا باقی رہنا چاہندے ہو، مرن تو بعد بھی محتاجی چاہندے ہو. آ جڑیاں چیزاں اولاد نو دے کے جاندے پے نا، آئی فون تے ٹیب تے فلانا اوکھے ہی ہے. جو کوئی پیچھو فاتحہ درود پڑھے تاغوت ان چھا گیا ہے. معاملہ جتنے اسا اپنے ماں پیو کان کرنا ہے بھائی، اتنا ہی کسی ساڈے واسطے کرنا ہے نا. تو کتنا کہ ماں باپ دی قبر اتے جا کے انسان کھلوندا ہے. باتاں اتنی باتاں ختم نہیں ہونیاں. میں تو نے پتے دی گل دس کے جوانوں جان لگا، پلے بن لے آئے. خدا کرم کیتا تے تواڈی زیارت نصیب ہوئی ہے. پھر پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے. یاد رکھا ہے میں اس دنیا وچ ویکھیا ہے ہر کوئی مر گیا ہے. بادشاہ نہ لڑے، ملکاں نہ لڑے، ورلڈ واراں ہوئیاں، عالمی جنگاں ہوئیاں، لا تعداد بندے مر گئے. ہر کوئی مر گیا، ایک او نہیں مریا جیڑا اس تے مر گیا. جیڑا رب تے مریا او نہیں مرے. کسے مقام تے بھی کھا دیو جوانوں تے عقل تا پھر اس واسطے تا نہیں ہوندی بھئی سردی آئی تے موٹے کپڑے پا لے. گرمی آئی تے پتلے کپڑے پا لے. اللہ انسان بنائے آسن تقویم. جویں اللہ تینوں بنایا انج اللہ کسے نہیں بنایا مخلوقات چوں. کیسا بنایا او صلاح کل شے. بنائے شیطان تاکہ چے انسان دی وچ سب تو وڈا اس جہان ہے جڑا کرم ہے جوانوں اللہ دی محبت، خدا دی محبت. اور خدا دی محبت دا درجہ دوسرا تیسرا چوتھا پنجواں نہیں. جتھے اللہ ہوندا ہے نا، جتھے اللہ ہوندا ہے اتھے کوئی شے نہیں ہوندی. جتھے اللہ دی ذات ایک مسلمان واسطے کی تقریر کرنی ہے نبوت تے کون کرے ولایت تے کون کرے حسینیت تے. جے شاید سارے مسلمان کٹھے ہو آؤ پہلے اس تے گل کر لویے. علی ولی اللہ دی بھی گل لا تعداد تیاری. میں جدو 2017 وچ کربلا مولا چو واپس آیا، شہنشاہ ابو الفضل العباس دا راہ لایا تو میں شہنشاہ معظم تے مجلس 17 سال میں پڑھیا قائم آل محمد علیہ الصلوۃ. ہر مجلس سے مولا تے پڑھیا. وہ پھر کسے سیانے آکھیا بے موڈی کوئی نہیں تے تو پان دی گل کردہ ہے. پہلے بنیاد تے تو گل کر. جیتے بنیاد دی خبر نہیں ہے اتھے عمارت دی خبر کی ہوئے. تو جس بیس اتے سی تمام مسلمان قیام کر دیں اس بنیاد دا نام توحید اللہ. محمد الرسول اللہ بڑی بھاری پاگے، بڑا بھارا بھارے. علی ولی اللہ دا جڑا میدان ہے اس تو بھی اوکھا ہے. جدو بندہ ولایت دے میدان اچ قدم رکھدا ہے تے ولایت اپنی مرضی نال ہسن بھی نہیں دیندی. ہائے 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 ہائے. ولایت اپنی مرضی نال دسترخوان تے ہاتھ نہیں مارن دیندی. اپنا پکیا ہے نا اپنے گھر تے ولایت نہیں کھان دیندی. ولایت آدھی ہے چاہ کسے بہن بھرا دے گھر جا پتہ کر کو بھوکا تے نہیں. ہائے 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 ایتھے بہنہ دے حق کھا کے کوئی سمجھ آ رہی جو کوئی نہ میری گل دی.
विलायत अपने घर पके होया टुकर, अपने घर भैन भिरा तो दूर दी गल है, कोई साइल आ जावे बूए ते रोजा रखे नीमा शबान दा जिन्ना मुसलमाना रोजा रखे अफतारी दे टाइम, हुण तेरे कान पके होया खाना किसे फकीर नु देनी हो रोटी जेड़ी तवे ते ही सड़ गई होवे। फकीर नु देने 9-10 रुपए जिन्हां दे विच हुण जान न रह गई होवे बटवे विच राण दी। इन्हां दे घर चा के वेख, इन्हां दा रब नाल इन्हां दा इश्क वेख। एक बंदा बैतुल्ला दे कोल खलोता है ते खिलाफे काबा च हथ पा के प्यादा है, बड़ा ही मकरूजा बंदा तेरा जिस दे पैसे देने नु मारन नु तैयार है ते जाना नहीं मैं। आज पैसे मिलने ता ईमान मंगन वाले ने पता है भाई दे सकता है। कांडते अमीर अल मोमिनीन हाथ रख के फरमायो कितने पैसे नहीं। हाय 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 हो गई मजलिस, मिलके नारा है दरी। खुदा आबाद रखे तो या रसूल अल्लाह सल्लल्लाहु ताला अलैहि या अली या अली या अली। सवाल रब दी बारगाह विच ए हरफ नहीं आउण देंदे, इन्हां दी जिंदगी विच सिर्फ अल्लाह। नमाज इन्हां दे नां ते 2 रकत नमाज ताजदार मदीना सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम दी है। नीयत हजूर दे नां नाल होनी है ते अगे फिर अल्लाह कुर्बतन इल्लल्लाह। हाय हाय 2 रकत शहजादी कौनैन दी नमा नीयत उन्हां दे नां दी होनी, अगू फिर अल्लाह कुर्बतन इल्लल्लाह बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्हम्दुलिल्लाह सारा अल्लाह। इस तरह 14 आइम्मा दी नमाज, उस नमाज दे बाद मुसल्ले ते बह गए हो, तस्बीह सैयदा दिए, एक तस्बीह 1000 रकत नमाज नवाफिल तो प्यारी है। सादिक आले मोहम्मद अलैहि सलाम नु कुर्बतन इल्लल्लाह तो शुरू होनी अल्लाहु अकबर फिर अल्लाह। 33 मरतबा अल्हम्दुलिल्लाह, 34 मरतबा अल्लाहु अकबर, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह, 33 मरतबा सुभान अल्लाह ते आखिर ते ला इलाहा इल्लल्लाह सारा अल्लाह। मौला फरमाया कितने पैसे नहीं हो सके जी, इतने। फरमाया मेरे नाल आ जा। मौला फरमाया मदीने अली इब्न अबी तालिब दा घर पहुंच के आ जा। बंदा पहुंच गया अमीर अल मोमिनीन दे दरबार विच। मौला फरमाया मदीने आलियो एक ताजदार मदीना राहत कल्बो सीना पाक हसन हुसैन दे पाक नाना ने एक बाग ला के दिता ही मैं अली नू अपने हाथ नाल। इस जुमले ते पहुंच जाना जो मैं आखना चाहना, जेड़ा बाग हजूर मैं अली नू अपने हाथ नाल ला के दिता ही ना, ओ उस दी रजा वास्ते मैं बेचना चाहना। हाय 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 इत्थे मस्जिद दे नाल किसी दी 2 मरले जा आ जावे ना, वादा जी दे छड़नी आई, अब्बे दी वसीयत है ये नहीं देनी मसीत में। इमाम बारगाह दे नाल को किसी दा घर आ गया है, बानी पैसे देने वास्ते भी तैयार है। मुतवल्ली मस्जिद दे इमाम बारगाह दे आलम इस्लाम दे भाई थोड़ी आसाइश हो जावे नमाजियां नु भी, याज़ादारां नु जिक्र मोहम्मद वाले अना भारी तो किसी शह है ही नहीं। साडा तो जमाना लैन वाला इस्लाम दे नां ते दिते नहीं हैं। ओ बाग जेड़ा रसूल अल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने मैं अमीर अल मोमिनीन नु अपने हाथ नाल ला के दिता, वो अली फरोख्त करना चाहता है। रसूल अल्लाह दे हाथ दा लगे हुए बाग ही बंदे आ गए। ये किसे बंदे बाग ता ले लिया पर ये किसे नहीं पूछया भाई लोड़ की है। हाय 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 मैं दे गया, मैसेज हो गया मेरी मजलिस दा। ये किसे नहीं पूछया भाई जरूरत की है, बाग बेच दिता दे दिता।
امیر المومنین نے جو رقم سامنے آئی مولا نے اس بندے نے بلایا، فرمایا کتنا تیرا ادھار ہے؟ جی اتنا۔ امیر المومنین نے فرمایا اے تیرا ادھار ہے تے اے تیرا زادے راہ ہے جڑا تو خرچہ کر کے آیا ہے، تے کوئی ہور شے بھی چاہی دی تے چال ہے۔ اس آکھیا یا علی تیرے بچڑے جیون، میرا کم ہو گیا، میں اللہ تے راضی، میں اللہ دے محبوب تے راضی، میں امیر المومنین تے راضی۔ گل ختم ہوئی، بندہ ٹریا۔ خبر پہنچی شہزادی اس گھر دا مزاج ویکھنا، پاک سیدہ کول خبر پہنچی امیر المومنین نے باغ فروخت کر دیتا ہے جڑا تاجدار مدینہ نے دیتا ہی۔ کسے سائل نو لوڑ آئی، ضرورت آئی، علی رقبہ ویچ چھڑے سائل کان۔ ہائے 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 حیدری خدا آباد۔ امیر المومنین نے رقبہ ویچ دیتا ہے، وہ باغ ویچ دیتا ہے جڑا حضور نے اپنے ہاتھ نال دیتا ہے۔ بابا نو خبر پہنچی ہے، جی پہنچ گئی ہے، لیکن امیر المومنین نے وہ باغ دے دیتا ہے۔ حسنین کریم آئے، اماں بابا باغ دے دیتا ہے۔ پاک بی بی نے آکھیا اچھا باغ تو دے دیتا ہے، گھارج فاقے بھی ہیں، چلو تھوڑی دیر تک گھارج کوئی سامان آ جاندہ ہے تو آج بہترین ضیافت ہونی ہے حسنین دکھانے نال۔ تے تھوڑی دیر دے بعد امیر المومنین لنگر آسمان و زمین، ہائے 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 اتھے آکھاں غریبان دا کاج تے معاشر دا جج۔ امیر المومنین دا جویں قدم اندر آیا، ویکھیا دوویں ہاتھ علی ابن ابی طالب دے خالی، چہرے تے مسکراہٹ، مطمئن امیر المومنین۔ پاک سیدہ عرض کیتا یا علی ابن ابی طالب سنے باغ تساں ویچ دیتا ہے؟ فرمایا ہاں کسے لوڑ آئی اس دی رضا واسطے، جن دے کان ملے آئی ان دی رضا کانی باغ ویچ دیتا۔ تے یا علی خالی ہاتھ آئے کوئی سودا سلف لئی آوا، 3 دن تو فاقہ ہے بچے کوئی کھانا کھا لیں دے۔ علی فرمایا لے تا ہونا آئی وہ مدینے دے غریباً پتہ لگ گئی آئی علی کول دولت آ گئی ہے۔ اے میں جنت گھر نہیں مل جاندے حیدری، حیدری یا علی یا علی حیدری۔ حق یہاں کرنا جانتے ہیں تو صرف علی بات، اگر حق کو پہچانتے ہیں تو صرف علی بات۔ حق کے دشمن کو مارتی رہی تلوار مولا علی اکرم، حق کے دشمن پہ لعنت کرتے ہیں۔ جب امیر المومنین آ رہے ہیں تو سامنے حضرت ابو ذر آ رہے ہیں۔ یا علی سلام، میرا سلام۔ یا علی کول کو پیسے ہیں؟ ہائے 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 کول کو پیسے ہیں؟ منگے کرو دین دینے، اے دین دین اے لجپال گھرانہ۔ جدو تو انہیں ناندی سخاوت دا پتہ لگ گیا نا، اے دنیا دیاں دولتاں معمولی نظر اسے نا۔ جنت کی ہے، جنت انہاں دی رضا ہے، جنت رب دی رضا ہے، جنت رب دا ارادہ ہے، رب دی خوشنودی ہے۔ وہ خوش ہو جاوے نا وہ دنیا جنت بنا دیندہ ہے، وہ خوش ہو جاوے وہ دل جنت بنا دیندہ ہے، وہ خوش ہوئے وہ گھر جنت بنا دیندہ ہے۔ اگلیاں جہنمنا تو بعد جہنم مل سی نا بندیاں نو، ایتھے زندگیاں جہنم بنائی ہوئی ان بندیاں صرف اس تو دور رہ کے۔ دل جہنم، دماغ جہنم، گھر جہنم، زندگی جہنم، ہر جا جہنم بنائی ہوئی ہے بندیاں۔ جنت دیاں لا تعداد مثالاں، آتی اللہ وچ لا تعداد مثالاں جنت دیاں، آزما کے ویکھو اے دین زندہ ہو جاوے، دین مسلمانوں پکارو رب نو۔ آج صبح میں کسے جا تو گزرے ہاں تو تھے وہ قوالی پرانی جڑی آئی تاجدار حرم وہ نگاہ کرم، وہ لگی ہوئی ہم غریبوں کے دن بھی سمر جائیں گے۔ اندھ وچ اگے ایک کوئی آیا شیر آیا ہے اس دے اندر کے تاجدار، اس دا معنی ہے کہ تواڈے در تو آج تک کوئی خالی نہیں گیا حضور دے در تو اوتھے میں رکیا، میں سوچیا، میں پوری نگاہ کی تھی، جتنی تاریخ میرے سامنے آئی، جتنا عالم اسلام میرے سامنے تھے، جتنے میرے جے منگتے میرے سامنے آن، میں آکھیا انجی ہویا ہے جیڑا محمد دے در تے گیا ہے نا، مصطفیٰ خالی نہیں ٹوریا کسی۔
کوئی ایک ثبوت ہے تو لے کے آؤ میرے سامنے مسلمانوں. کوئی ایک وکھاؤ جوانوں, کوئی ایک مسائل وکھاؤ جڑا اس دربار وچوں خالی جانا تیرا کام میں. بندہ گیا ہی نہیں, جتھے نیاز تقسیم ہو رہی اتھے بندہ گیا ہی نہیں. نیاز تقسیم ہونے لی جا تے بندہ ٹر جاوے, تھوڑی دیر بعد لب جاندی ہے. پہلے آؤ تے پہلے پاؤ, لیکن جدو اگلے انہوں مل جاندی ہے تو مڑ پچھلے اندی واری ہوندی ہے. تو جڑا وہ دور کھلوتا ہے ان تا نہ پتہ لگیا بھی اس دا ذائقہ کی ہے. تو زندہ و جاوید دین ہے. تسی پکار کے ویکھو, رب دے ذمہ کم لا کے ویکھو, معجزات طلب کر کے ویکھو, خدا دی بارگاہ وچ صدا بلند کر کے ویکھو, اپنے رب نال روح دل لا کے ویکھو جوانوں. کم نہ ہوئے تو پھر اساں و صلاح کل شین قدیر دی راہ وچ پیچھا ہٹدا کسے نو نہیں ڈٹھا. نیزیاں تے چڑھدے ویکھے, نیزیاں تے چڑھدے ویکھے, پیچھا نہیں ہٹدا ویکھیا. یا علی کوئی پیسے؟ فرمایا کتنے جی؟ ایک ہی درہم. امیر المومنین فرمایا ہے درہم. سچویشن سمجھ آ رہی ہے؟ گھارج فاقہ ہے, پورا باغ دے دیتا ہے کسے نو, باقی دولت غریب آ گئے, مسکین آ گئے, بھی امیر المومنین دے ہاتھ دولت آ گئی ہے. وہ جو منگ دے گئے وہ سارے ونڈ دیتے. گھر پہنچے تو خالی ہاتھ سیدہ عرض کیتا یا علی کھانا کوئی نہیں بچیاں واسطے. ادھار لیا ایک درہم, وہ بھی لے کے پلٹے تو رستے حضرت ابو ذر عرض کیتا یا علی کوئی شاید دے بچے بھوکھن. یار کسے دا حق کھانا تے بڑی دور دی گل ہے. انہاں دے پیروکار واسطے کسے دا حق کھانا یا کسے دے حق تے نگاہ رکھنا یا کسے دے حق دا حسد رکھنا تو ڈب کے مر جان دا مقام ہے. اے تا اپنے رزق نو انج کر کے ونڈ دین بے. دنیا تے مثالاں 1400 سال بعد بھی رکن دی اس آبادی دے اندر منبر تے کھلو کے مسلماناں دے مجمع وچ اعلان کر کے دسیا جاندا ہے بھی علی سخاوت کیویں کیتی. امیر المومن اجر باقی رکھنا ہے اس دا کام میں. شاءاللہ مڑگوں میں جس کان بندہ کام کرے شاءاللہ اگوں میں لجپال ہوئے تے جے لجپال ہی اللہ ہوئے پھر ساریاں داستانہ اس جگ جہان تے مک جاندیاں. اللہ علیہ دی داستانہ نہیں مک دیاں, انہاں دا ذکر زندہ ہو جاوید, کیونکہ جس کانوں نہ سر دیتا ہو آپ زندہ ہو جاوید. امیر المومنین نے ایک درہم دیتا, فرمایا گھر لے جا, بچیاں نو جا کے کھانا کھوا. امیر المومنین ہن جا رہے ہیں گھر والے پاسے. سامنے بازار وچ ایک بندہ داخل ہویا, ہاتھ وچ مہارے. ہائے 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 پیچھے سرخ رنگ دا اٹھے, سرخ رنگ دا اٹھے, مہار نپی ہوئی ہے, بازار چارے. امیر المومنین گزرے نا, السلام علیکہ یا امیر المومنین. علی فرمایا میرا بھی سلام. یا علی اٹھ بیچنا ہے. یا علی اٹھ فرو. علی فرمایا میرے کول تو دنیا ہے ہی نہیں. اور جا کے کوئی گل نہیں ادھار کر لینے ہاں. امیر المومنین فرمایا ادھار کر لیں, ہو سکے ادھار کر لینے. امیر المومنین فرمایا جے میرا دل نہ ہوئے ہو سکے جی کوئی گل نہیں جدوں ہون دے دینا. ہائے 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 ہائے, کوئی ہے کچھ سنی میری گل میں کی آکھیا ہے. اللہ واسطے جدو کرو گے تو اللہ اجر نہیں ضائع کرے گا. دنیا نال چنگے کر کے تساں ویکھ لے, سارے نال سارے جگ جہان نال تساں ورت کے ویکھ لیا, سارے جگ جہان دے تسی اسی نتیجے کٹ کے بیٹھے ہاں بھی تیرے چنگیاں دا تے تیریاں وفاواں دا دنیا کتنا اجر دیتا تینوں مسلمانہ. اللہ واسطے کریں گا وہ ایڈا رحمان رحیم ہے, وہ اجر ضائع ہی نہیں ہون دیندا. جوانوں میں ادرانا اس دے نا تے سا لویے نا, وہ فرشتے نو آدھا سا نہیں تسبیح لکھے آئے. ہائے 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 تسبیح لکھے آئے. حیدری 500 دے دیو. بسم اللہ جی, بسم اللہ حضور. اللہ تو سلامت رکھے, تسی آباد رہو, ہمیشہ آباد رہو. خدا کوئی دکھ تکلیف نہ دے وے. امام زمانہ دا سایہ ہوئے تمام محبان محمد والے محمد تے. 500 دے دیو, 500 درہم. والا فرمایا ہے نہیں جدو ہون دے دیوے.
اچھا جی لو مہار امیر المومنین نے مہار نپ لی حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر ولا حول ولا قوت ہائے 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 الا باللہ العلی العظیم. امیر المومنین جی میں بازار چند قدم ٹرے سامنے خوبصورت جوان ہے، یا علی اٹھ بیچنا ہے. ہو گئی مجلس، ہو گئی مجلس، ہو گئی مجلس. یا علی اٹھ بیچنا ہے. علی فرمایا بیچ دی سائیں. اس نے کہا یا علی قیمت؟ فرمایا تو آپ ہی پا. اس نے کہا جی 1000 درہم. علی فرمایا تینوں بارے چو سکا جی میں خوش ہاں، میں 1000 چ لینا ہے. علی فرمایا دے. اس 1000 دیتا ہو جڑا جاری ہے ویچ کے. امیر المومنین صد مارے. فرمایا واپس آئے 1000 لبھی آئی. دل بنی تا سارا چال ہے. اس کہ میں 500 ہی چانا ہے. 500 چاہ کے ٹوریا تے سامنے تاجدار مدینہ مسکران دے با یا علی مینو گل نہ لا تائید حق ادا کر دے. یا رسول اللہ وجہ. فرمایا یا علی جان دے دو اٹھا لے کونان تیرا سارا ماجرا کعبے تو لے کے اٹھ دی خرید و فروخت تک اللہ ملائکہ نال عرش تے ویکھی آئے. علی یاد رکھے جس ویچی ہے تینو اٹھو جبرائیلا، جس لے آئے ہو میکائیلا. مل کے نعرہ ہے حیدری. حیدری یا علی یا علی. اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہیں جو اللہ سے ملا. اس کے توحید پڑھنی ہے جوانوں تو محمد والے محمد نو پڑھو، نہج البلاغہ پڑھو، تاجدار مدینہ دی نہج الفساد پڑھو، خطبات پڑھو. جتھے حدیث دا لفظ حدیث غور نال پڑھو جوانوں. حدیث صاحب بول دی ہے کہ میں مصطفیٰ وچوں ہاں. حدیث دا خود معیار، حدیث دا مرتبہ اتنا. رب نال وفا کر، اپنے رب نال دارو سارے آپ پہ کھول دے سی. خدا نال ہی نہیں وفا کیتی تو نبی نال کی وفا کرنی، نبی نال نہیں وفا کیتی تو مرتضی نال کی وفا کرنی، سید الشہداء نال کی وفا کرنی ہے. رب دی محبت نال دل نو آباد کر، ہتھاں نال نہیں دفنائے. گالو وڈی نہیں ہونی جڑی میں کر کے جا رہے ہیں رکن دے اندر. میں تو دین تو کچھ لے آئے، بلکہ سب کچھ لے آئے دین تو. تسا سب کچھ لے آئے دین تو. گالو وڈی ہونی ہے جس دین تے خرچہ کیتا ہے. خرچے کرن والے دی گل وڈی ہے. جس خرچہ دین تے ود چڑھ کے کیتا ہے نا، نبی کھلوتے ہیں، امام کھلوتے ہیں، 5-12 کھلوتے ہیں. تے جس سینے تے ہاتھ رکھ کے آکھے نا دین دا خرچہ جانے تے میں حسین جانا. گل اس حسین ابن علی دی وڈی ہونی ہے دین دے بارے، رب دے بارے. آؤ پوچھئے جس اتنا وڈا خرچہ کیتا ہے اس شہنشاہ تو پوچھ لویے تے او گل پلے بن لویے. مجلس میری تاں پوری ہے، سفر میرا تاں پورا ہے جے گل میری ضائع نہ ہوئے. اے ساری جتنی 40-45-50 منٹ دی ڈیوٹی ہے تاں پوری ہوندی ہے جے گل جوان پلے بن لین. معاشرے چ ملاقات ہوئے گی انشاءاللہ، زندگی دے بھی حسنات ویکھو گے تسی. انہاں دی اطاعت، دین دی اطاعت خوبصورت ترین رستہ ہے. اس سے کوئی مشکل نہیں ہے، اس سے نہ مرادی نہیں ہے، اس سے ناکامی نہیں ہے، اس سے مایوسی نہیں ہے، اس سے بزتی نہیں ہے انسان دی، اس سے عزت ہے، اس سے رزق ہے، اس سے کمال ہے، اس سے انصاف ہے. دین دی راہ وچ بندے ٹرے نہیں، پتہ نہیں بھی سچ دا لطف کی ہے. حسین ابن علی دی گل وڈی ہے. کیا اسی مال و دنیا کٹھا کر لیا تو کامیاب؟ کیا اسی کثرت مال کر لئیے، کثرت اولاد کر لئیے مسلمانہ تو اسی کامیاب؟ ساڈا خرچہ نہیں. جس حسین ہر شے واری ہے نا اللہ دے دین تے، اس حسین ابن علی نو بندے آکیا ہر شے ونجا دیتی حسین. حسین ہر شلمو کر کے آدھے اس نے کیا کھویا جس نے تجھے پا لیا. حسین ابن علی دا نتیجہ کی ہے؟ حسین ابن علی آدھے نا میں ہر شے دیتی تے تینوں پا لیا. اور اس نے کیا پایا جس نے تجھے کھو دیا. الہی اے ساریاں قربانیاں ایک تیرے دیدار واسطے حسین دیتی.
تو اپنے اپنے دل نو ٹٹول لویے مسلمان کہ حسین ابن علی جس دا خرچہ ہے، جس پتر دیتے، جس بھرا دیتے، جس حبیب ابن مظاہر تے مسلم ابن اوس جائے سجن دیتے، علی اکبر قاسم علی اصغر جائے شہزادے دیتے، آؤ دل نو کھول کے ویکھی اس خدا دی اطاعت کتنی ہے۔ واہ حسین تیرے اے میں نہیں لب جاندے پتر، میرے کو لسٹن میں تو گنا سکنا بندے، پوری دنیا جواب دے دیتا ہے، ڈاکٹراں جواب دے دیتا، حکیمہ جواب دے دیتا، نہیں اولاد ہو سکتی اس بی بی نو، پر جدو اس حسین دا بوہا کھڑکایا جگ چو نہیں ملیا حسین، اسا سنیا ہے تیرے در تو کوئی خالی نہیں گیا، میں سنیا حسین دھیاں دا ٹورایا، ہائے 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 دھیاں دے ٹورائے دی بڑی قدر ہوندی ہے حسین، میں آئیاں اپنے پتران دا صدقہ میری جھولی آباد کرتے، مڑ ملے ہیں انہوں نے، اللہ دیندہ ہے، وکیل حسین ہوئے، اس دا کوئی شریک نہیں ہو، وحدہ لا شریک ہے، اس دی کوئی مثل نہیں، اس دی کوئی نظیر نہیں جوانوں، لیکن یہ جڑے اشرف المخلوقات انہیں 14 ایک ان ہر شے واری ہے، میں سوچیا پتر کیویں لب جان دل، پھر میرے من نہیں من جواب دیتا، میرے ضمیر میں نوا کیا پتر تاں لب جان دن بندیاں نو، چونکہ جس تو حسین لے کے دیندہ ہے نا، اس دن آتے حسین اتنے وارے نا، ساریاں تو پہلے او کو آیا ہے جڑا ٹورے آتے لگدا محمد عربی آگئے، آئے کرن آلیا موڑو دیتا ہے جڑا ٹورے آتا لگدا واہ بھائی واہ حسن آگئے، آئے کرن آلیا تے چھکڑے حسین ہو دیتا ہے جڑا ٹور نہ سکدا ہتھا تے چاک، آسمان المو کر کے آدھا میرے لاکھوں میں نا میں تیرے نا تو وار چھوڑا، میرے لاکھوں میں نا میں تیرے نا تو وار چھوڑا، اللہ دے جہان عاشقاں دا سرتاج حسین، توحید ویکھنی ہے مسلمانہ، توحید دا مظاہرہ تے اپنے مرشد حسین نو ویکھ، کسے دی گل اچنا مسلمان بن جا، اگلیاں بڑیاں بھاریاں پگن سنی تے شیعہ علیاں، سنی جس دی زندگی دا ایک عمل بھی سنت تو خالی نہ ہوئے، شیعہ جس دا ایک ساوی علی دی مرضی تو بغیر نہ ہوئے، اے پاگ بننی ہوئے نا تے ایتھے پتر لگ جاندے نہیں، رات جیڑا پتر پیدا ہوئے جمعے ہو صبح اللہ دے نا تے وارنا پہ جاندہ ہے تے جے پتر مک جاویں تے دھیاں دے بھی لوڑ پہ جاندہ ہے، اللہ ہائے قبول فرماوے جتھے علی دے پتر سم پہ، یار کڑے درد علیہ زادار ہوتے علی دیاں دھیاں برکے پا لے، میرا سارے مجمع تے سوال ہے کیا سارے سفر برکیاں نال کیتے علی دیا دھیا، ہائے کرن آلیا ماتم دی صدا تاں آ گئی ہے جتھے برکے لٹی گئے اتھے والاں دا پردہ بنا کے، آج رکن آلے جملہ آ گیا سنو قبول کر لے وے، علی دیاں دھیاں دین بچاؤن کان، برکے نال سفر تھوڑا کیتا ہی کھلے والا نال سفر ڈھیر، واہ بھائی واہ واہ، برکیاں نال تھوڑا ٹریاں، برکے نال صرف مدینہ تو کربلا تے بغیر برکے دے کوفہ اسکلان شام، ہر بازار دے موڑ تے آدھی آئی متا نہ جان دے ہو میں تواڈے رسول دی دھیا، آباد رویں آباد رویں، اس تو بڑا کوئی مصائب نہیں ازادارو، آئے کر کے رونا لیا نقصان ہے، پوری امت دا نقصان ہے، رسول اللہ دا گھر اجاڑ دیتا گیا، مولانا طارق جمیل مد ذلو علی اللہ سید و فرمان لگے کسے نبی نال نہیں ہویا، بھئی کلمہ پڑھ کے امت پورا گھر کو چھوڑیا نبی دا، آئے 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 چھریاں لے کے پہ گئے، برچیاں لے کے پہ گئی امت، نیزیاں نال نیزیاں تے چالے پتر حسین دے، واہ حسین تیری کیا بات ہے، حسین دے نال جڑی بہن حسن بن کے ٹری آئی، اس دے آن نو انج ماریا نے تیر ہاتھے چ لگا مڑ متھے چ لگا، انجی ہاتھ نہ لتھا، پر جس محمد نو ماریا اس پہلے نیزہ ماریا، نیزہ اتھے لگا جتھے اکبر نو سانگ لگیا، کتنا پرسا ہونا ہے رکھنا لیا میں نہیں جاندہ،
لیکن اکبر دا قاتل اکبر نو سانگ تے چاون لگا تے سانگ بھج گئی ہے کوئی ماتم کرن والا محمد دا قاتل محمد نو سانگ تے چا کے ٹریا ہس ہس کے آدھا ڈھول مارو اسا زینب دی نسل مکا چھو خوشیاں مناؤ اسا عبداللہ دا وحدہ اجاڑ چھوڑیا ہے اللہ ہے قبول کرے خوشیاں مناؤ عبداللہ دی نسل مک گئی ہے کربلا میرے بھائیو اینج نہیں ہویا اینج نہیں یہ پوری امت دا ہی درد ہے پوری امت دا درد ہے میرا ویر یہ پوری امت دا ہی درد ہے پوری امت دا درد ہے آئے کر کے رونا لے تھے میں ایک وینی نصر بھائی ایک وین کرن لگا راضی روے ایک حاضری اور بھی دینی ہے روندہ ہو جس تے کوئی نقصان ہوئے سارے سید مری جاندے نا ایک بی بی بازار نہ ہوئے سید سجاد فرمان لگے بازار چکی ہو جائی جا آئیے جا سمجھے کی ہو جائے فرمایا اگوں بندیاں دا راشا تے پچھو نیزیاں دیا نوکا مینو معافی دویا سادات و مومنین شیعہ سنیوں امام آدین تے راش اتنا ودھیا زور اتنا ودھیا بال ماوانالو نکھڑ گئے سجاد آدین یک دم ویکھیا تے علی دی دھی زمین تے بیٹھ آباد رویں گریہ بلند ہے اوکھی دعا منگ لویں اے شام میں جڑی کھا گئی اور میرے ویراؤں اے شام میں جڑی کھا گئی میرے شیعہ سنی ویراؤں بازار چے من گھڑا روایت پڑھا نالے تے لعنت خدا دی بازار سجادہ دن انج ٹریے جی میں حسین علی اکبر دی لاش تے ٹریا آئے کر کے رونا لیا جے ماں بازار بیٹھیے یا کس اعلان کر کے آکھے بدلے لے لاؤ باغی دیاں بھینا آ گئی جداں آکھیا ندین دے باغی دیاں بھینا آ گئیاں پتھر مارو رس چھتاں تے ودھے آئے ہر کہیں اعلان سنیا جی میں سجاد سنیا سجاد نال ماں سنیا نیزے تے حسین سنیا حسین نال علی اکبر سنیا علی اکبر نال قاسم سنیا ساریاں سنیا جس دا مرشد ہوئے نگلی گل ہے وہ ہائے نال دسے میں کہیں دی گل پہ کردہ جی میں گھوڑے دی گردن نال اے ماتمی دسنے کس دا سارے اے گھوڑے دے گل نال کس دا سیرے کٹے ہوئے علمال عباس دا ہائے کر کے رونا لے بدماش آکھیا بدلے لیلہ و علی دیاں دھیاں آ گئیا سیادہ دے اکبر ماں جھن پئیے تیری نسل آباد روے ہائے کرنا لیا تیری نسل آباد روے سیادہ دے اکبر شام کھا گئی آباد رہو خدا بخت اقبال بلند فرماوے تو سیادہ دے یارمان بھین بھرا دے چوپ کھا گئی ہے آئے کر کے رونا لیا پتھران دا میل تھا کوئی عورت آدھی ہے میں ان مارنا ہے جندے گال نال ہاتھ بدھے ہوئے کوئی عورت آدھی ہے میں ان مارنا ہے جندے والا چرات پئی وہاں دیئے معافی جوی آئے ماتمیوں ایک عورت ہے جڑی نال علی نوادی ہے جلدی مار تو بدلا نہیں لینا ہاس کے آدھی ہے میں تو ان مارنا ہے جیندہ نا زینب ہے آئے کرانا لیا زینب دا نام آیا ہے بھرا دے سر تو سانگ چھوٹ گئی ہے بھین دے کولا کیا دے ہے خطرہ ویچا بازار رو کیا تے کرنے بھین رو لیا دفاع ہے ہون نہیں دسنا میں ہاں بھین غازی دی آئے دے اپنا نا بدلائے آکھاں کڑی گال غازی آدھے ہر چوک تے میں زینب ہاں ہے موہ والا نال لکا کے تینوں زینب سمیں
جی میرا ویر جی میرا نوکراں لکھ میری آنکھاں بزرگاؤ تسا پوری ڈیوٹی دیتی ہے جوانوں شیعہ سنیوں میں بیٹھا پیاں ہر آنکھ چانسوے ہو سکتا ہے میری یقین دی آخری مجلس ہوئے مت یاد آوے علی دی دھی دا بازار آئے میری ہائے نہ نکلی اے جملہ میرا اس کانے جیندے وہڑے چ نکی جئی دھیے نکی جئی بھائنے جدو وہڑے چ جاویں تا بھائن نو ہاں نہ لا کے رویں ایک عورت نال علی نو آدھیے تمہیں بدلہ نہیں لینا آدھیے جینو میں مارنا ہے انہوں بھرا لکا لیا ہے جینو میں مارنا ہے اندھی عمر 4 سال بال کھول کے آدھیے غازی بھرا او میری سکینہ بچا بھین دے کولا کے آدھے جویں شام دے وچ آئے حکم دی تئی انج کربل چا میرا اللہ اپنی عزت دا واسطے نصر بھائی دی والدہ دے ملک ساجد حسین صاحب دے جملہ مرحومین دے درجات بلند فرما اس نگری نو آمد امام تک شیعہ سنی سمیت آباد اور شاد فرما میرا اللہ اپنی عزت دا واسطے ساڑھے کبیرہ صغیرہ گناہ معاف فرما اپنی عزت دا واسطے موت دے حملے تو پہلے روضہ شبیر دا دیدار نصیب فرما حسبنا اللہ و نعم الوکیل نعم اگر آپ اہل بیت علیہ السلام سے محبت کرتے ہیں اور مجالس اہل بیت کو سپورٹ کرتے ہیں تو پلیز ہمارے چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں اور زیادہ سے زیادہ شیئر کریں۔